شبنم خبرے کی کہہ گئی اے، سارے پھل انگارے ہو گئے۔ طوفاناں نوں دوش کی دئیے، خود بے ایمان کنارے ہو گئے۔ کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ اک بڑی سبق آموز کہانی لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ تے کہانی نوں یار اینڈ تیکر ویکھیا کرو، اینڈ تیکر سنیا کرو، تاکہ کہانی دا لب لباب تہاڈی سمجھ چ آوے، کہانی دا پورا جیہڑا نچوڑ اے، اوہدا تہانوں پتہ چلے۔ جناب، کہانی کچھ اس طریقے دی اے کہ اک بندے نے گھر وچ مرغی ذبح کیتی۔ جدوں مرغی ذبح کر لئی تے اوہدے بچے وی تے اوہدی بیوی وی اوہنوں مشورہ دیون لگے کہ آہندے نیں جیہڑا مرغی دا پتا ہوندا اے، اگر گوشت وچ شامل ہو جاوے تے جناب سارا گوشت خراب ہو جاندا اے۔ توں تکبیر تاں پڑھ لئی اے، ہن توں گوشت بنوانا اے تے توں جا رہیا ایں، فلاں گھر چوں پیسے لینے نیں، رستے وچ قصائی اے، توں قصائی نوں دے جاویں، اوہ تینوں بہترین دا گوشت بنا دیسی تے توں جا کے اگوں پیسے لے آویں، اتنی دیر وچ تیرا گوشت تیار ہو جاسی۔ اس بندے آکھیا، ٹھیک اے بھئی مینوں وی ایڈا تجربہ مرغی بناون دا نہیں اے۔ اوہ جناب ٹر پیا۔ جیہڑا رستے وچ قصائی آوندا اے، اوہنوں آکھن لگا، یار، ایہہ میری مرغی، ایہدا مینوں گوشت بنا دے، تینوں ایہدی اجرت مل جاسی۔ اوہ بندہ اگے چ، اس آکھیا، میں اگوں پیسے لینے نیں، میں پیسے لے کے آ رہیا، توں اتنی دیر گوشت بنا، میں تینوں پیسے دے کے گوشت لے جاواں گا۔ قصائی نے اوہ ذبح کیتی ہوئی مرغی رکھ لئی۔ ایویں تھوڑی دیر گزری اے تے جناب اوتھوں گزر ہویا چیف جسٹس دا، جج دا، قاضی دا۔ اگے اوہنوں قاضی آہندے ہن تے ہن اوہناں نوں جج آہندے نیں۔ اوہدا گزر ہویا، اس جدوں مرغی ویکھی، اس آکھیا، قصائی، ایہہ مرغی مینوں دے دے۔ اس آکھیا، جج صاحب، ایہہ مرغی جیہڑی اے نا، فلاں بندے دی اے، اوہ مینوں دے کے گیا، اوہ اگوں کوئی کم واسطے گیا تے اوہ مینوں مرغی دے گیا بھئی گوشت بنا دے تے واپسی تے میں لے لیساں۔ اوہنوں قاضی آکھن لگا بھئی اوہ آوے نا، تے اوہنوں کہہ دیویں بھئی مرغی اڈ گئی اے، کوئی بہانہ لا دیویں۔ قصائی آکھیا، نہیں جی، میں مرغی نہیں دے سکدا، میرے کول ہور کوئی مرغی وی نہیں اے، کوئی گوشت وی نہیں اے جیہدا ایہنوں میں متبادل وچ دے لواں، تے بڑا رولا پاونا اے۔ اوہ جج آکھیا، قصائی صاحب، ویکھو، میں جج ہاں، میں قاضی ہاں، فیصلے میں کرنے نیں، زیادہ رولا پے گیا تے تہاڈا فیصلہ انت آنا تے میرے کول ہی اے نا۔ تے توں مینوں مرغی دے دے، تیرے واسطے، تیری طبیعت واسطے ایہہ بہتر فیصلہ اے۔ دھمکی وی آ گئی جناب، اوہ ڈر گیا، اس آکھیا، مرغی مینوں دے دینی چاہیدی۔ اس نوں مرغی جناب چک کے دے دتی۔ قاضی صاحب تاں مرغی لئی تے چلے گئے۔ اتنی دیر اوہ بندہ آ گیا۔ اس آکھیا، ہاں بھئی میرا گوشت کتھے؟ اس آکھیا، جی گوشت کیہڑا، مرغی تاں اڈ گئی۔ اس آکھیا، یار کدی ذبح کیتیاں ہوئیاں مرغیاں وی اڈ سکدیاں؟ اس آکھیا، مرغی اڈ گئی۔ اوہناں دے ہتھو پائی ہوئے، بندیاں اوہناں نوں چھڈوایا۔ بندے آکھیا، تسی کسے سیانے کول چلے جاؤ، کسے عدالت وچ چلے جاؤ، فیصلہ اوتھوں جا کے کروا لو، لڑو نہ، تسی مرغی اگے اڈا بیٹھے ہو، ہن تسی لڑ کے اپنا نقصان کرسو۔ جیہڑا قصائی آ، اوہنوں تے مڑ پکی گل اے نا بھئی مینوں اوہ وعدہ کر کے گیا بھئی ایہہ فیصلہ تے میرے کول آنا تے میں فیصلہ تیرے حق وچ کر دیساں۔ اوہ جناب دوویں ٹر پئے۔ رستے وچ کی ویکھدے نیں کہ اک مسلمان تے اک کافر آپس وچ لڑی جاندے نیں۔ ایہناں چھڈاون دی کوشش کیتی، اوہ قصائی کول چھری لگی تے اوہ کافر دی اکھ نکل گئی۔ اس لڑائی تے اگے ہی مجمع کافی اکٹھا۔ ہن اج کل ساڈے ایتھے ایہہ رواج اے، جتھے لڑائی ہو رہی ہووے، چھڈاون والے گھٹ ہوندے نیں تے تماشا ویکھن والے گھنے ہوندے نیں۔ اوہناں جناب قصائی نوں پھڑ لیا بھئی ایہنے ایہدی اکھ کڈھ چھڈی اے، کافر یہودی دی اکھ اس کڈھ چھڈی اے، ایہدا ہن کی کرنا اے؟ وچ کچھ بندیاں آکھیا، تسی ایہنوں قاضی دی عدالت وچ لے جاؤ۔ اوہ تاں اگے قاضی دی عدالت وچ جاندے پئے ہن، اوہ جناب کافر the case ہی اوہدے پے گیا کھاتے وچ، تے اوہ قاضی دی عدالت ولے ٹر پئے۔ جدوں جناب اوہ عدالت دے سامنے پہنچے نا، تے اوہ قصائی اوہناں نوں آکھیا، یار مینوں چھڈو، میں وضو کر لواں، ہو سکدا تسانوں سونہہ وی دینی پوے، انعام وی دینا پوے، اب میں مسجد وچ وضو کر لواں۔ اوہ مسجد نوں وڑیا تے چڑھ گیا جناب مینار دے اُتے۔ بندے اوہنوں آکھن، تھلے لاہو، قاضی دی عدالت تے چلیے۔ اوہ آکھے، میں تھلے نہیں لاہنا، مینوں پتہ اے تساں مینوں مارنا اے اور میرے نال بڑا ظلم ہونا اے۔ اوہ مینار دے اُتے، اوہ کچھ بندیاں تھلیوں پوڑیاں لا کے چڑھن دی کوشش کیتی بھئی ایہنوں کیویں نہ کیویں اتوں اتارنے آں۔ جدوں بندے تھلیوں چڑھن لگے، اوہنے مینار دے اتوں چھال مار دتی۔ اوہنے جدوں چھال ماری تے تھلے اک بڈھڑا کھلوتا، ضعیف العمر آ، اوہدے اُتے ڈگا۔ اوہ بڈھا تے موقع تے ہی مر گیا۔ اوہدے پتر وی کھلوتے، اوہناں نوں پکڑ لیا۔ اوہ وچوں نے آکھیا، یار، قانون نوں ہتھ چ نہ لویا، ایہنوں عدالت چ لے چلو۔ اوہ کیس اوہدے پلے پے گیا، سدھا اوہ پہنچے جناب عدالت وچ قاضی صاحب کول، جیہڑے کہ اوہدے کول مرغی لے کے آئے ہن۔ قاضی صاحب آکھیا بھئی، انہاں آکھیا جی ساڈے کول چار فیصلے، تن ہن، ایہہ کروانے نیں تہاڈے کولوں۔ قاضی آکھیا میں ترتیب نال فیصلہ سننا اے تے دسو۔ انہاں جی مرغی والے آکھیا بھئی میں مرغی ذبح کر کے ایہنوں دے گیا اور میں ایہنوں آکھیا میں پیسے لے کے واپس آ رہیا تے واپسی تے تیرے کول مرغی لینا، لیکن ایہنے آکھیا بھئی مرغی تاں اڈ گئی۔ اس آکھیا، میرا پتر، ایہہ پکی گل اے، اڈ سکدی اے۔ توں نہیں سنیا کہ اللہ چاہوے تاں مردیاں نوں زندہ کر دیوے، اللہ چاہوے، اللہ کچھ وی، مطلب، قادر اے ہر چیز تے۔ اوہ جناب مردیاں نوں زندہ کر سکدا اے، کوئی اس طریقے شاید ہو گیا ہووے۔ اوہدی بولتی بند ہو گئی۔ اس آکھیا، جی ٹھیک اے، ایویں ہی ہویا ہونا۔ اس آکھیا، دوسرا کیس دسو جی۔ اس آکھیا، دوسرا کیس ایہہ اے جناب، دوسرا بندہ آیا، اس آکھیا، جی میں ہاں کافر ہاں، یہودی ہاں، ساڈی راہ چ کوئی لڑائی جھگڑا ہو رہیا تے ایہنے اپنے مسلمان بھائی دی سائیڈ لے کے میری اکھ کڈھی اے، لہذا میں اکھ دا بدلہ اکھ لینا اے۔ اوہ قاضی آکھن لگا بھئی مسلمان جیہڑے نیں نا، اوہ قتل دا بدلہ قتل اے، لیکن جیہڑے کافر ہوندے نیں، اوہ نصف، ادھا ہوندا اے جناب، مطلب ادھی سزا اوہ دے سکدا اے۔ بھئی فرض کیتا اک اکھ نکلی تے دوسری اکھ جیہڑی اے، اک اکھ دا، اگر دوویں اکھاں تیریاں کڈھدا تے فیر توں اک اکھ ایہدی کڈھ سکنا ایں۔ لہذا ایہہ ہن تیری دوئی اکھ وی کڈھے تے فیر آپاں ایہدی ہک اکھ کڈھنے آں۔ اوہ بڑا حیران ہو گیا۔ اس آکھیا، بھائی میں فیصلہ، رہن دیو جناب، ایہہ فیصلہ ہو گیا، میں ایہدے کول بدلہ نہیں لینا چاہندا۔ ہن آ گیا جی قتل والا کیس۔ اس آکھیا جی میرے چڑھیا اے مینار تے اتوں اس چھال ماری اے تے میرے والد صاحب تھلے کھلوتے ہن جناب، تے اوہدی ڈیتھ ہو گئی، اوہ مر گیا۔ جج صاحب آکھیا، مسئلہ ہی کوئی نہیں، اوہنے تے مرغا کھادا ہویا۔ جج صاحب نے جدوں انہاں دی گل سنی کہ ایہدا والد فوت ہو گیا اے، تے اوہنے جناب فیصلہ کیتا کہ انج کر بھئی توں جیہڑا اے نا مینار تے چڑھ جا اور ایہہ کھڑا تھلے ہو جاندا اے، اتوں توں مار چھال، اگر ایہہ بچ گیا یا مر گیا فیر ایہدے نصیب۔ اس آکھیا، جی میں اتوں چھال ماری تے تھلے اوراں پراں ہو جاوے تے اوہدا کون ذمہ دار اے؟ اس آکھیا، جی ایہدا میں ذمہ دار نہیں، ایہدے نصیب، تیرا پیو وی تاں اوراں پراں ہو سکدا، توں مینار تے چڑھ تے چھال مار۔ جے اگر مر گیا تے ٹھیک اے جناب، تیرے تے کوئی جرم عائد نہیں ہوئے گا، تیرا بدلہ تینوں مل جائے گا، اگر ایہہ بچ گیا تے ایہدے نصیب۔ اس آکھیا، جی نہیں، میں مینار تے چڑھ کے چھال ماراں، اس وی آپدی بانہہ بنا لئی اے، تے جے میرا کوئی نقصان ہو گیا تے اوہدا کون ذمہ دار اے؟ اوہ سارا فیصلہ جناب اوہدے حق وچ ہو گیا، کیونکہ جج صاحب نے اوہدے کولوں اوہ مرغا کھادا ہویا۔ ساڈے کوئی پاکستان دے فیصلے وی ایہو جیہے نیں، ساڈے وڈیریاں دے فیصلے وی ایہو جیہے نیں کہ انہاں دا جدوں ڈھڈ دے وچ مرغے ایہو جیہے چلے جاندے نیں تے جناب فیر اوہ وی فیصلے فیر اسے طریقے دے ہی کردے نیں، اسے طریقے دے اوہ جناب فیصلے کردے نیں۔ اتوں توں لگ کے تھلے تیکر، بادشاہ توں لے کے تھلے تیکر، گھریلو بندیاں تیکر تسی جناب ویکھ لوو کہ فیصلے کس طریقے ہو رہے نیں، اسے طریقے شاید فیصلے ہو رہے نیں۔ تے جناب، ایہہ کہانی دے وچوں کی سبق ملیا، ایہہ ضرور کمنٹ باکس کر دینا۔ اگر تہانوں جناب ایہہ کہانی اج دی چنگی لگی ہووے تے چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں ضرور پریس کر لینا، تاکہ مستقبل وچ اپلوڈ ہون والیاں ساریاں ویڈیو بر وقت تہاڈے تک پہنچدیاں رہون۔ اس توں علاوہ جناب اپنا اک چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی وزٹ کرنا اور رات پاکستانی ٹائم دے مطابق راتی 8:30 وجے جناب میں ایتھے لائیو آ کے کوئی بجھارتاں تے کوئی سوالاں دے جواب بجھائی دے نیں، اوہدے وچ وی ضرور حصہ لے لینا۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔